اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا ہر میدان نہ ہردا۔ کام تمام میسر ہوندے نام اوہدا چت دھریاں، رحموں سکے ساوے کردا، قہروں ساڑے ہریاں۔ بادشاہاں تھی بھیک منگاوے، تخت بہاوے گاہی، کچھ پرواہ نہیں گر اس تے، دائم بے پرواہی۔ حمدیہ اشعار سرکار عارف کھڑی شریف، میاں محمد بخش، بہت وڈے صوفی شاعر، پنجابی صوفی شاعر۔ اور ہن میں آپ دا نعتیہ کلام پیش کراں گا۔ واہ کریم امت دا والی، مہر شفاعت کردا، جبرائیل جیہے جس چاکر، نبیاں دا سرکردہ۔ او محبوب حبیب ربانہ، حامی روز حشر دا۔ آپ یتیم یتیماں تائیں ہتھ سرے تے دھردا۔ جے لکھ واری عطر گلابوں دئیے نت زبانہ، نام اوہناں دے لائق ناہیں، کی کلمے دا کانا۔ حمد و نعت توں اج دے پروگرام دا آغاز کیتا جاندا ہے تے اج ساڈے نال کوک پاکستان کوک دی پنجابی ادبی بیٹھک دے اندر جناب محمد ندیم اقبال باہو، جیہڑے کہ برخوردار نیں محمد اقبال باہو رحمۃ اللہ علیہ دے، جنہاں نے حضرت باہو دا کلام پڑھیا تے اوہناں دے نام دے نال وی باہو لگ گیا۔ اوسے ہی ریت روایت نوں اگانہہ ٹور رہے نیں جناب محمد ندیم اقبال باہو صاحب۔ جناب عالی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، صحت طبیعت ول جی؟ الحمدللہ، الحمدللہ۔ جی آیاں نوں جی۔ سر، بہت شکریہ۔ تے شراز ٹاؤن لاہور، پنجابی ادبی بیٹھک، کوک پاکستان کوک، کوک فریدا کوک توں جیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے، تب لگ کوک پکار۔ لو جی، ایہہ زندگی دا سودا ہے کہ اساں کوک دیاں رہنا ہے، پکار دیاں رہنا ہے۔ بے شک۔ اور جب لگ ٹانڈا نہ گرے، حیاتی دے نال ہی جناب اسی کوکاں گے، کیونکہ بابا جی فرما گئے نیں۔ واہ۔ تے اج جناب اسی بھرویاں گلاں کراں گے تہاڈے نال، تے میں تہانوں جوائن کرنا آ کے، تے حال چال تے تہاڈا پچھ لیا ہے۔ تے ہن میں اس گل نوں مزید اگاں ٹوراں گا۔ سر۔ تے سر، صحت طبیعت ول ہے؟ الحمدللہ۔ اچھا سر، ایہہ دسو کہ ہن تسی جیہڑا والد گرامی محمد اقبال باہو ہوراں دا جیہڑا تسی ورثہ، وراثت، ریت روایت نوں اگاں ٹور رہے ہو، کی محسوس کردے ہو؟ سر، اک تے اس کلام نوں، جیہنوں اسی اک الہامی کلام وی کہہ سکنے آں، جیہڑا حضرت سلطان العارفین نے لوکاں واسطے اپنا اک دین دا اک خدمت کیتی تے دین دی اس اشاعت واسطے جے کوئی ساڈا وی وچ حصہ پے رہیا ہے اور اس کلام نال لوکاں دی اصلاح ہو رہی ہے، سر، خوش قسمتی ہے۔ بہت ودھیا جی، بہت ودھیا، سوہنی گل کیتی ہے جی تساں۔ جزاک اللہ۔ کہ ایہہ اصل وچ لوکائی دی بہتری لئی ہے اور لوکائی نوں اوہناں چھوٹیاں چھوٹیاں مثالاں دے کے گل نوں ٹوریا ہے۔ تے اج فیر کی پیش کرو گے جی؟ سر، میں جس طرح اک حضرت سلطان العارفین نے پہلے جیہڑی اپنی کلمے دی جیہڑی اک ابتدا کیتی ہے، میں اوسے بند توں ابتدا کراں گا۔ ماشاءاللہ جی، جی۔ الف اللہ، چنبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو۔ نفی اثبات دا پانی۔ ہر رگے ہر جائی ہو۔ اندر بوٹی مشک مچایا۔ جا پھلن تے آئی ہو۔ جیوے مرشد کامل باہو، جیں بوٹی لائی ہو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ الف اللہ چمے دی بوٹی، مرشد من میرے وچ لائی ہو۔ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو۔ تے دیکھو جی، اوہناں نے معرفت دے مسائل سمجھائے نیں حضرت حق باہو سرکار علیہ رحمت نے، لیکن مثال کیہدی دتی اے؟ چمبے دی بوٹی دی، کیونکہ لوکائی لئی آسان سی کہ اوہناں دے وسیب وچوں علامتاں راہیں اوہناں گل کیتی اے۔ بے شک۔ کیونکہ چمبے دی بوٹی، اوہدی خوشبو اے، اوہدی مشک دی گل کر کے تے اوہناں نفی اثبات دا پانی ملیا۔ اوہ نفی اثبات کی اے؟ لا الہ۔ لا الہ الا اللہ۔ واہ۔ لا الہ یعنی اللہ توں علاوہ کوئی معبود نہیں۔ لا الہ یعنی کوئی الہ ہو ہی نہیں سکدا مگر اللہ۔ بے شک، بے شک۔ یعنی اثبات دے وچ رب اے۔ بے شک۔ رب نوں مننا اے، ایہہ کی اے؟ اثبات اے۔ تے نفی کی اے؟ کہ رب توں علاوہ ہر شے دی نفی کر دینی۔ بے شک۔ تے جدوں ایہہ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو، واہ واہ۔ اندر بوٹی مشک مچایا، جاں پھلن تے آئی ہو۔ اوہ جیہڑی چمبے دی بوٹی دی گل کر کے، فیر مرشد رہبر دی گل کر کے جیہڑی اوہناں گل کیتی اے کہ مرشد جیہڑا رشد و ہدایت دیندا اے، جیہڑا سچائی دے پندھ اتے چلاندا اے، اوہدی گل کر رہے نیں۔ بالکل۔ جیوے مرشد کامل باہو، جیں بوٹی لائی ہو، کہ کوئی وی راہ ٹرنا اے، استاد توں بغیر اگانہہ بندہ نہیں ودھ سکدا۔ ٹھیک اے نا جی؟ تے ایہہ بڑی سوہنیاں گلاں نیں، اور معرفت دا مسئلہ ہووے تے صوفی دی زبان ہووے، صوفی دا قلم ہووے، تے اوہ سمجھانا جاندا اے۔ بالکل۔ ٹھیک اے نا جی؟ قرآن پاک اور احادیث مبارکہ دے جیہڑے معرفت توں ساڈی گلاں سانوں ملیاں نیں، قرآن پاک توں اور احادیث مبارکہ توں۔ بالکل۔ صوفیاء کرام نے اوسے سنیہے نوں اگانہہ ٹوریا اے۔ بالکل۔ اور لوکائی دے وسیب وچوں علامتاں راہیں گل کر کے لوکاں لئی اوہناں معرفت دے مسئلیاں نوں آسان کر دتا۔ بالکل۔ ایہی وجہ اے کہ عام بندے چ اوہناں دا کلام مقبول اے۔ بے شک، بالکل۔ بھاویں اوہ کلام معرفت نال بھریا اے، مگر عام بندہ وی سمجھ رہیا، سن رہیا اے۔ تے لو جی، ویلے دی گل اے۔ سر۔ اور اسیں اپنے چینل کوک پاکستان کوک دے راہیں تہاڈی آواز دنیا بھر وچ پہنچا رہے ہاں۔ اور اسیں رات دے اس پہر وچ بیٹھے ہاں کہ ادھی رات لنگھ گئی اے، مگر ذکر جاری اے، فکر جاری اے، مراقبہ جاری اے، مرشداں دا ذکر اے، کاملاں دا ذکر اے، اور پنجابی زبان دے راہیں ایہہ گلاں اگانہہ ٹر رہیاں۔ بے شک۔ اپنا وسیب، اپنی گل، اپنی رہتل، اپنی زبان۔ تے پنجابی پاکستان دی سب توں وڈی زبان۔ بے شک۔ ٹھیک اے جی، 80% لوکائی ایہنوں بولدی اے۔ اور ایہہ پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔ مولوی محمد سلیمان صوفی شاعر نے 1899 دے وچ کہیا سی۔ واہ۔ اور بہت وڈے چکوال دے صوفی شاعر سن۔ تے ایسے ریت روایت نوں بزرگ ٹوردے آ رہے نیں تے انشاءاللہ اگوں وی ایہہ گل اگانہہ ٹردی رہے گی، آواز دے راہیں، قلم دے راہیں۔ تے ہور تسیں سانوں ہن کی سناؤ گے؟ سر، میں بابا بلھے شاہ، چونکہ اوہناں نے وی اک کلام لکھیا، جی۔ تے میں جیہڑا اوسے نوں پیش کرن دی کوشش کراں گا۔ بہتر ہو گیا جی۔ چل بلھیا، چل اوتھے چلیے، جتھے عقل دے سارے انھے، نہ کوئی ساڈی ذات پچھانے، تے نہ کوئی سانوں منے۔ واہ، واہ، سبحان اللہ۔ بلھیا کی جاناں میں کون، کی جاناں میں کون، بلھیا کی جاناں میں کون۔ نہ میں مومن وچ مسیتاں، نہ میں وچ کفر دیاں ریتاں، نہ میں پاکاں وچ پلیتاں، نہ میں پاکاں وچ پلیتاں، نہ میں موسیٰ، نہ فرعون، بلھیا کی جاناں میں کون۔ نہ میں اندر بھید کتاباں، نہ وچ بھنگاں، نہ شراباں، نہ وچ رنداں مست خراباں، نہ وچ رنداں مست خراباں، نہ وچ جاگن، نہ وچ سون۔ واہ، واہ، واہ۔ بلھیا کی جاناں میں کون، کی جاناں میں کون، بلھیا کی جاناں میں کون۔ رب رب کردے بڈھڑے ہوئے، ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، ایویں سجدے کر کر ہارے۔ رب تے تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، بلھے شاہ رب اوس نوں ملدا، جیہڑا یار توں تن من وارے۔ اول آخر آپ نوں جاناں، نہ کوئی کوئی دوجا ہور پچھانا، میتھوں ہور نہ کوئی سیانا، میتھوں ہور نہ کوئی سیانا۔ بلھا شوہ کھڑا ہے کون، بلھیا کی جاناں میں کون، کی جاناں میں کون، بلھیا کی جاناں میں کون، کی جاناں میں کون۔ ماشاءاللہ، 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 بہت خوب جی۔ ایہہ کلام بندے نوں مست کر دیندا اے۔ تے چل بلھیا، چل اوتھے چلیے جتھے سارے انھے، نہ کوئی ساڈی ذات پچھانے تے نہ کوئی سانوں منے۔ ایہہ گل اے ذات دی نفی دی۔ بے شک۔ بلھا کی جاناں میں کون، اول آخر آپ نوں جاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں۔ واہ۔ میتھوں ودھ ہور نہ کوئی سیانا، بلھا شوہ کھڑا ہے کون۔ واہ۔ ایہہ جی بڑی وڈی گل اے، شوہ، بالکل، محبوب نوں کہندے نیں۔ بالکل۔ اسیں اس توں پہلاں جیہڑا کلام جیہدے آخر وچ ہو آؤندا اے، اوہ حضرت حق باہو سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ دا کلام، اوہ وی عارف، وقت دے عارف، بالکل۔ شریعت، طریقت، حقیقت اور معرفت دیاں منازل طے کرن والے، تے ایہہ وی اک عارف۔ بے شک۔ اور وحدت الوجود دیاں منازل نوں بیان کرنا دوواں تے ختم اے۔ حضرت حق باہو سرکار نے وی اوہ گل کیتی تے مرشد دی گل کیتی۔ ہاں۔ تے جیہڑا پنجابی دا کھلار اے نا جی، اوہ جھنگ وی اے، ملتان وی اے۔ حضرت بہاؤالدین زکریا ملتانی نے وی پنجابی شاعری کیتی۔ تے راجن پور وی، حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن والے نے وی پنجابی شاعری کیتی۔ آپ وی مہان پنجابی شاعر نیں۔ بھٹائی نے۔ شاہ عبداللطیف بھٹائی ہوراں سندھ وچ بہہ کے پنجابی شاعری کیتی اور حضرت سچل سرمست نے کیتی۔ اور فیر بابا بلھے شاہ، میاں محمد بخش۔ میاں محمد بخش کشمیر وچ۔ ہاں۔ تے جیہڑا اسیں اگے گل کیتی کہ چاروں پاسے پنجابی زبان دا کھلار اے۔ بے شک۔ اور بابا بلھے شاہ ہوراں دی جیہڑی جمن بھوئیں اچ گیلانیاں بہاولپور اے۔ بالکل ٹھیک۔ جمن ورھا 1692 وے تے وفات دا ورھا 1785 اے۔ تے مگر آپ دا جیہڑا سن وڈ وڈیرے، اوہ اچ گیلانیاں توں ملک وال ساہیوال آئے تے اوتھوں ہجرت کر کے فیر پانڈوکی قصور، اوتھے آ وسے۔ تے آپ نے اوسے کلام نوں، اوسے زبان نوں اور اوسے معرفت دیاں گلاں کیتیاں۔ اول آخر آپ نوں جاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں۔ ٹھیک اے نا جی؟ ذات دی نفی کر دتی۔ بے شک۔ تے کلام انمول اے، تے ایہہ ایہناں دیاں محنتاں ریاضتاں دا ثمر اے، بے شک۔ جیہڑے اوہناں دے دل توں کلام نکلیا۔ بالکل۔ بلھے شاہ صاحب بابا فرید دا ذکر کردیاں رحمت اللہ علیہ دا، بابا فرید الدین شکر گنج سرکار دا ذکر کردیاں لکھدے نیں، تینوں کسب فقر تاکید کیا۔ یعنی فقر دی اور فقیری لائن دی گل کردے آں، کہندے نیں تینوں کسب فقر تاکید کیا، یعنی تیرا جیہڑا کسب اے اوہ فقر اے۔ بے شک۔ توں فقیری راہ تے چل۔ کہندے نیں کر زہدی قطب فرید تھیا، یعنی قطب الدین جیہڑے فرید الدین سن، قطب فرید الدین رحمت اللہ علیہ، کہ اوہ قطب بنے۔ کون؟ بالکل۔ لیکن کسے بے محنت نہیں پایا ہے، ٹک بوجھ کون چھپ آیا ہے۔ بالکل۔ یعنی اللہ تعالیٰ نے اپنے نور دا ظہور کیتا۔ بے شک، بے شک۔ لہ نور السماوات والارض۔ تینوں کسب فقر تاکید کیا، کر زہدی قطب فرید تھیا۔ کسے بے محنت نہیں پایا ہے، ٹک بوجھ کون چھپ آیا ہے۔ یعنی محنت توں بغیر کچھ نہیں، ریاضت توں بغیر کچھ نہیں۔ خواہ اک سنگر ہووے، ہاں۔ خواہ اک PhD scholar ہووے، خواہ اک صوفی درویش ملنگ ہووے، اوہ منازل طے کرن واسطے محنتاں ریاضتاں کرنیاں پیندیاں نیں۔ جس ویلے منازل مل جاندیاں نیں تے فیر اوہ آہندے نیں، چل بلھیا، چل اوتھے چلیے جتھے سارے انھے، نہ کوئی ساڈی ذات پچھانے، نہ کوئی سانوں منے۔ یعنی اوہناں نوں پتہ چل جاندا اے کہ اللہ نے سانوں مقام دے دتا اے۔ تو جی اج کوک پاکستان کوک دی جیہڑی پنجابی بیٹھک دا جیہڑا اسی پہلا پراگا اے، اوہ مکمل کر رہے آں۔ ٹھیک۔ ہن اس توں بعد اسی اک چھوٹا جیہا وقفہ لواں گے تے اپنے ویکھن سنن والے سامنے دوبارہ حاضر ہوواں گے۔ ضرور۔